الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و امرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله سپڑی صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذوالحجہ شریف دا ماہ مکرم ان قریب تشریف لے کے آ رہے اور اس ماہ مکرم نو چونکہ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال بڑی نسبت ہے اسی اج تو حضرت سیدنا جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تذکرہ انشاءاللہ العزیز شروع کرانگے قرآن مجید فرقان حمید جڑی آیت مبارکہ پڑھی اس آیت پاک کہ رب تعالیٰ نے فرمایا وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمُ رَبُّهُ بِكَلِمَاتٍ ارشاد فرما کہ یاد کرو جدو اسا ابراہیم علیہ السلام نو کسی بھی ابتلا کسی بھی مصیبت کسی بھی پریشانی دے نال ازمایا یا اودے چ داخل کیتا فرمایا فَأَتَمَّهُنْ او ہر امتحان تے پورا اترے ابراہیم علیہ السلام نے ہر امتحان نو پاس کیتا او اول پوزیشن اچ پاس کیتا ارشاد فرمایا انی جاعلک للناس اماما ارشاد فرمایا کہ اسی ابراہیم تو ہنو لوگاں دا امام بنانے والے ہیں حضرت ابراہیم علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ نبی نے
مورخین نے ارشاد فرمایا، مفسرین فرماتے ہیں کہ حضرت ابراہیم علیہ السلام تو بعد جتنے بھی انبیاء کرام علیہ السلام صفحہ ہستی تشریف لے آئے، وہ تمام انبیاء کرام علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی اولاد جو تشریف لے آئے۔ بعد نے لکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام دی نسل جو اللہ کریم نے 40,000 نبی پیدا فرمائے، اور بعد نے لکھیا کہ 70,000 نبی آپ دی اولاد جو پیدا ہوئے۔ آپ نے اس سے واسطے جد الانبیاء بھی کیا جاندہ ہے، نبیاں دی جد، نبیاں دا دادا۔ اور ساڑھے واسطے مسلمانہ واسطے یہ بھی بڑی محبت عظمت دی دلیل ہے کہ حضرت علیہ السلام دے دادا جان بھی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے، یعنی کہ آخر الزمان نبی صلی اللہ علیہ وسلم بھی حضرت ابراہیم علیہ السلام دی نسل تے آپ دی اولاد جو پیدا ہوئی۔ علماء نے فرمایا کہ نبی کریم علیہ السلام تو بعد کائنات دی سارے تو افضل ترین ہستی حضرت ابراہیم علیہ السلام نے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد انبیاء جدہ مرتبہ وہ حضرت ابراہیم علیہ السلام نے۔ آپ نے ابراہیم اس واسطے بھی کیا جاندہ ہے کہ آپ دے نام مبارک دے اگر دو حصے کیتے جان تو علماء نے فرمایا کہ پہلا لفظ اب دا معنی باپ، رحیم کلدانی زبان دا لفظ ہے، ادا مطلب عوام لوگ، تو اس حوالے نال ابراہیم دا معنی بنے گا لوگاں دا باپ۔ قرآن کریم نے فرمایا ملت ابراہیم ملت ابیکم ابراہیم، یعنی کہ قرآن مجید نے بھی آپ نے سارے لوگاں دا باپ فرمایا، اور خصوصاً اہل اسلام دا۔ اور دوسری زبان اگر دیکھا جاوے تے آپ دے لفظ ابراہیم دا ایک معنی یہ بھی بن دے ابن رحیم، یعنی کہ مہربان باپ، شفیق باپ۔ اتنا شفیق باپ ہے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میری امت جڑے نابالغ بچے فوت ہو جان، انہاں دی جنت چ تربیت حضرت ابراہیم علیہ السلام تے حضرت بی بی سارہ علیہ السلام فرما دینے۔ اتنا شفیق باپ ہے۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام دا متعدد مقامات تے بہترین الفاظ دے نال ذکر فرمایا۔ ابراہیم علیہ السلام دی جس دور دے اندر ولادت پاک ہوئی، عراق دے اندر بابل شہر دے اندر ایک حکمران ہے، حضرت نوح علیہ السلام دے بیٹے سام بن نوح دی اولاد جو جدہ نام نمرود۔ نمرود 800 سال جنہوں اللہ کریم نے عمر عطا فرمائی، 400 سال انہیں حکمرانی کی تھی۔ اہل علم نے ارشاد فرمایا کہ کائنات اندر 4 بادشاہ گزرے نے جنہاں نے پوری کائنات بادشاہت کی تھی۔ انہاں 4 بادشاہوں وچوں 2 مسلمان نے اور 2 کافر نے۔ مسلمانہ چو ایک ذوالقرنین اور دوسرے حضرت سلیمان بن داؤد علیہ السلام نے، اور کافر بادشاہوں وچوں ایک نمرود اور دوسرا بخت نصر، اور بعد نے شداد دا نام بھی لکھے۔ نمرود ایسا بادشاہ کہ جنہوں اللہ کریم نے پوری کائنات دی بادشاہت عطا کی تھی، بڑی نخوت والا، بڑے تکبر والا، غرور والا، اکڑ والا بادشاہ۔ عمر بھی اللہ کریم نے اتنی لمبی عطا فرمائی، مفسرین فرماتے ہیں کہ 400 سال تک ادھے سر وچ کدے درد بھی نہیں ہویا، بخار دا انہوں پتہ بھی نہیں سی کہ بخار کنوں کیا جاندہ ہے، یعنی کہ نہ کدے بیمار ہوئے۔ بادشاہت بھی پوری کائنات دی، اکڑ آگئی، غرور آگیا، تکبر آگیا۔ جس مالک نے بادشاہت عطا کی تھی اسے ہی رب دا مقابلہ کرنے واسطے انہیں اعلان کر دیتا کہ میں بھی رب ہاں۔ بعد مفسرین نے لکھیا کہ انہیں یہ نہیں آکھیا کہ میں ساری کائنات دا رب ہاں، انہیں صرف آکھیا کہ بابل شہر اور اپنی سلطنت دے لوگاں دا میں ہی رب ہاں۔ نمرود نے جدو بادشاہت نال نال خدا
ہومن دا بھی اعلان کیتا. اس ویلے قدرت کاملہ دی دلیل بنی کہ میں ہن اپنا ابراہیم نہ بھیج دیواں، ہن میں اپنا ابراہیم بھیج دیواں، کیونکہ قدرت کاملہ دا قانون ہے جدو بھی باطل نے سر اٹھایا ادو ہی حق کسی نہ کسی صورت چاہ گیا. یہ حق تے باطل دی لڑائی ازل تو جاری ہے. آدم علیہ السلام کدے ابلیس تے شیطان دے مقابلے چاہ گئے، کدے موسیٰ دے سامنے فرعون آ رہے، نمرود دے سامنے ابراہیم نو کھڑا کیتا جا رہے، کدے ابو جال دے سامنے محمد عربی صلی اللہ علیہ وسلم تشریف لکے آندے نے، کسے یزید دے سامنے حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آ جاندے نے. ہمیشہ تو حق تے باطل دی لڑائی جاری رہی. نمرود نے جدو بادشاہ دا اعلان کیتا، گرامی قدر 400 سال دی بادشاہت نو گزر گئے. ایک رات بادشاہ اپنے محل دے اندر لیٹیا تے نے خواب دے اندر دیکھیا کہ ایک ستارہ مشرق والو طلوع ہویا، تے جو ہی او ستارہ طلوع ہویا چاند تے سورج اور سارے ستارے دی روشنی ماند ہو گئی اور او ستارہ سارے تے غالب آ گیا. ایک خواب دیکھ کے تے اچانک نمرود دی اکھ کھلی. ادھی رات ویلے نے سارے نجومی، سارے پادری، سارے علم والے اپنے محلے چکٹھے کر لے. خواب سنا کے کہنے لگا کہ دوستو میرے خواب دی تعبیر کیے، میں اس خواب دی وجہ تو مغلوب ہو گیا، میں کب کب آ رہا، میں پریشان ہاں، دوستو میرے خواب دی تعبیر کیے. سارے نجومی تھوڑی دیر خاموش رہے، پھر انہوں نے حساب لگا کے دسیا کہ اے بادشاہ تیری سلطنت دے اندر بابل شہر دے اندر ایک بچہ پیدا ہوئے گا، ایک بچہ پیدا ہوئے گا، تو تیری ساری بادشاہت شہنشاہت نو، ساری شہنشاہی نو تحس نحس کر کے رکھ دے گا. او دی روشنی زمین تے آسمان تک ساری کائنات جو دی روشنی غالب آ جائے گی. نمرود نے اعلان کر دیتا کہ میں بچہ ہی پیدا نہیں ہون دے مانگا، نہ بچہ پیدا ہوئے نہ میری بادشاہت ختم ہوئے. انہیں اعلان کر دیتا کہ جڑے بچے آج رات پیدا ہوئے نے انہوں قتل کر دیتا جاوے. ماما دے شکمہ دے اندر جتنے بچے نے انہیں سارے نو قتل کر دیتا جاوے. مگر حاضرین محتشم فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. اور عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا. لے چلا میاں صاحب دے دربار تھے، بولو گے سبحان اللہ. میں تو انہوں صرف تھوڑی جی تفصیل کرنی تھی میں کر دیتی، تارو پیش میں تو انہوں کر دیتا. ہن میں آپ احباب دے ذوق دی گفتگو عرض کران. عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ہر دم روے، ہر دم روے او خیال میرے بچے اور نہیں کھجے سجدہ جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھدا اے جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھدا. اللہ نے رجا فرمایا فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ان کل نفس لما علیہا حافظ ولا يؤوده حفظهما وهو العلی العظیم. کہ جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نمرود دا پروگرام ہے میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا. خالق کائنات نے ارشاد فرمایا لیقضی اللہ امرا کان مفعولا
فرمایا جدو ساڑی رضا بن جائے نا پھر کم ہو کے رہندے نے اللہ فرماندا کہ جدو میں کسی چیز دا ارادہ فرما لواں اذا اراد شیئا ان یقول له کن فیکون فرمایا تے میں تے بس کہنا کن ہو جا فیکون ہو جاندا ہے ہن قدرت دا ارادہ ہے کہ اساں ابراہیم نو بھیجنا ہے نمرود دا ارادہ ہے کہ میں ابراہیم نو پیدا نہیں ہون دیواں گا نوجوانوں جڑے ویلے ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا نیڑے آیا ادھر نمرود نے پابندی لگا دی تھی کوئی مرد اپنے گھر نہ جاوے عورتاں نو حکم دے دیتا گیا ہے عورتاں اپنے گھراں چ بندی ہو جان جیڑا بھی بچہ جنم لیندا ہے اونوں قتل کر دیتا جاندا ہے ویلا گزردا جا رہا اچانک ایک دن نجومی آ گئے کہنے لگے بادشاہ جو رات ہے اج جو بچہ اپنی ماں دے شکم دی اندر آ جانا ہے اپنے باپ دی سلب جو نے ماں دے رحم دی اندر آ جانا ہے فرعون نے سارے علاقے دے اندر سارے بابل شہر دے اندر کرفیو لگا دیتا مردانوں نظر بند کر دیتا گیا عورتانوں قیدی بنا لیا گیا حکم ہی ہو گیا عورتاں گھراں دے اندر قیدی ہو جاؤ مردانوں حکم دے دیتا گیا سارے مرد جنگل چ چلے جان نوجوانوں ادھر پروگرام بنائے جا رہے نمرود نے اپنے وزیرانوں نہ لیا آپ بھی جنگل چ چلا گیا نوجوانوں ادھر فوجیاں دی ڈیوٹی لگ گئی ہر گھر دے دروازے دے سامنے ایک فوجی ہے آج کوئی عورت باہر نہ آوے کوئی مرد اندر نہ جاوے نوجوانوں بیلا گزردا جا رہا جدو رات ہوئی اندھیرا چھایا ابراہیم دے والد دی ڈیوٹی اپنے دروازے اگے لگ گئی نمرود دی فوج دے فوجی نے اونا دی ڈیوٹی اپنے دروازے دے اندر لگ گئی قدرت کاملہ نو منظور آیا اس رات ابراہیم اپنے باپ دی صلب چماؤ دے رحم دے اندر آ گئے او جنگلہ جو بیٹھے نجومیاں نے شور مچایا کہن لگے قادے انتظام کیتے نے ابراہیم تے اپنی ماں دے رحم دے اندر آ گیا نمرود سر پٹائے اٹھیا کہن لگا میں انہوں جنم نہیں لینا دیواں گا نوجوانوں بیلا گزردا جا رہا ایک ابراہیم دے واسطے لکھاں بچے قتل کر دیتے گئے پر ابراہیم دی ولادت دن نیڑے آ گئے جدو 9 مہینے پورے ہوئے ماں نے باپ نو بھی نہیں دسیا اچانک ماں گھروں نکلی نوجوانوں ٹوری ٹوری ایک پہاڑ دی غار دے اندر چلی گئی جڑے ویلے ابراہیم دی ولادت دا ویلا آیا اچانک ماں کہندی ہے نور چمکیا ابراہیم میری گودی دے اندر آیا ماں نے پتر دا چہرہ ویکھیا متھا چمیا ماں نے پتر نو غار دے اندر لٹایا تے غار دے دروازے دے سامنے پتھر لگا کے ماں روندی گھر آ گئی 3 دن دے بعد ماں نو ماما بلی نوجوانوں حسرت ہوئی جا کے پتر بیس کیا ماں ٹوری ٹوری غار دے دروازے دے سامنے آئی پتھر آپ ہی ہوا چ اڑیا پتھر آپ ہی ہوا دے اندر اڑیا اماں نے جا کے ویکھیا پتر دا حال کی ہے ماں نو خیال آیا پتر بھوک نال مر گیا بے گا پر ماں ویکھ کے حیران رہ گئی ابراہیم نے انگوٹھا اپنے منہ دے اندر ڈالیا ماں نے جدوں انگوٹھا کھولیا انگوٹھا نکالیا ویکھ کے حیران ہو گئی انگوٹھے جو دودھ دی نہر پہ چل دی ہے شہد دی نہر پہ چل دی انگوٹھے بھی چوئی جدو او انتظام کرنتے آوے اللہ یبسط الرزق لمن یشاء و یقدر واللہ خیر الرازقین رزق تے ہوئی دیندہ نا بھائی اوتے پتھرے چکیڑے نو وما من دابت فی الارض الا علی اللہ رزقها اوتے دین تے آوے تے کیڑے نو پتھرے چ رزق دے لیندا ایتا او دا یار سی ایتا خلیل سی نا ابراہیم علیہ السلام واسطے انتظام کر دیتے گئے
ماں نے پتر نو شفقت نہ گود وچ لیا دودھ پلایا تے ماں جدو غار چوں نکلی تے پتھر پھر غار دے سامنے تھوڑا جا ہولا بولو نظر نہ لگ جے توانو ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں جوندی جاگ دی قوم نہ مخاطب ہاں خلیل الہی علیہ السلام دی امی جان جدا نام امیلہ حضرت امیلہ رضی اللہ تعالی عنہ باپ دا نام طارق ابن ناخور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی امی جان ہن 2-3 دن دے بعد ہفتے چ ایک وار تشریف لکے آندیاں نے تے آپ جدو غار دے بوں اگے آندیاں نے پتھر ہٹ جاندے آپ اندر تشریف لکے جاندیاں نے بعد نے لکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام 4 سال غار چ پلے بعد نے لکھیا 12 سال تے بعد نے لکھیا 14 سال غار دے اندر پل دے رہے ماں ملن آندی رہی ایک دن ماں نو خیال آیا کہ میں اپنے پتر نو غار جو باہر نکالا انہوں کو دنیا وکھاواں اے بھی آسمان ویکھے اے سورج دی روشنی ویکھے ماں اپنے پتر نو انگلی نہ لگا کے جدو غار جو باہر لے کے آئی نا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ویکھیا کہ سامنے گائے پہ چر دیاں نے حیرت نہ اپنی ماں وال ویکھے تے عرض کیتی امی ایک ہی ہے ماں نے آکھیا بیٹا ایک گائے وے ایک جانور ہے امی اے کی کھا رہی نے ماں نے فرمایا کہ بیٹا ایک گھاس کھا رہی ہیں اینا دی خوراک ہے اچھا تے امی ایک گائے دا پروردگار کون ہے اینا نو پال دا کون ہے ماں کہن لگی اینا نو رب پال دا تے آپ نے فرمایا امی سارے دا کوئی نہ کوئی پالن والا ہوندہ نا ماں کہہ لگی ہاں بیٹا سارے دا کوئی نہ کوئی پروردگار تے رب ہوندہ ہے تے امی میرا پروردگار کون ہے میرا رب کون ہے منو کون پال دے ماں کہہ لگی تیرا رب میں ہی ہاں بیٹا میں تینوں پال لیا رب دا مانا پالنے والا میں تینوں پال لیا نا اچھا تے امی تو آڈا رب کون ہے ماں کہہ لگی بیٹا تیرا ابو کمائی کر کے لے آن دینا تے او پال دینے او ساڑے رب نے اچھا تے ابو دا رب کون ہے ماں کہنے لگی بیٹا انہوں نے نمرود پال دا ہے او تنخواہ دیندہ نا پیسے دیندہ ہے اچھا تے نمرود دا رب کون ہے ماں نے چپ لگ گئی ماں نے پتر تے لبا تے ہاتھ رکھے تے ماں کہنے لگی وے ابراہیم ایمیں دیاں گلہ نہیں کری دیا ایمیں دیاں گلہ نہیں کری دیا جو ماں سمجھ گئی کہ او جی دے واسطے لکھا تے کروڑاں قتل ہو گئے نا او میرا ابراہیم ہے او اے ابراہیم ہے ماں نے جلدی جلدی پتر نو غار چباند کیتا پھر بھی ماں سی نا ایک دن باپ دے قریب بیٹھ کے کہنے لگی ہے میں تینوں دسے آتے نہیں پر اللہ کریم نے سانو ایک پتر عطا کیتا ہے اتنے سال گزر گئے میں نے غار چ پہ پال لیاں باپ دی شفقت پدری نے برداشت نہ کیتا اکھیا اچھا جلدی چل میں نے میرے پتر نال ملا ماں جڑے ویلے باپ نو غار دے اندر لے کے آئی آپ دے باپ نے جڑے ویلے آپ دے چہرے نو ویکھیا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگ جدہ اتھے بولن دل کرے گھر جا کے سبحان اللہ ضرور بولے میں نے پھر بھی توڑے تے یقین روے گا تسی بولے تے ہاؤ نا بھائی اپنا ہی نہیں نال دیتا بھی ہاتھ چک کے بولو سبحان اللہ عرب کری رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگ اے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے باپ نے بھی کھیڑا سونا پتر ہے سینے لگا کے باپ نے متھا چومیا رخسار چومیا اپنے پتر نو موڑیاں تے اٹھا لیا تے ماں نو فرمایا ایڈے سونے پتر نے انہیں سال میں تو دور رکھے آئی اپنے موڑے تے چکے باپ جڑے ویلے پتر نو اپنے شہر تے گھر چلے کے آیا
پہلی بار ابراہیم علیہ السلام جدو بابل شہر دے اندر آئے تے آپ نے ویکھیا ساری قوم بتاں دی پوجا بھی کر دی ہے. آپ نے ویکھیا میرے گھر دے اندر میرا چاچا آزر وہ بھی بت پیا بناتا بتاں دی فیکٹری بنائی ہے تے چاچا بھی بت بنا رہا لوگ بھی بتاں دی پوجا کری جا رہے. ہن ابراہیم نو خیال آیا میں اپنی قوم نو سمجھاواں غار چ نکلے تبلیغ شروع فرما دیتی. ایک دن چاچے نے آکھیا پترا میرے پتر بت ویچن جا رہے ابراہیم تو بھی میرے بت ویچ کیا. آپ نے ایک بت دے گلے چ رسی ڈال لئی تے اپنے چاچے دے پتراں دے نال بت ویچن جا رہے. پتر بھی چاچے دے بت ویچ رہے ابراہیم بھی بت ویچ رہے. چاچے دے پتر بولی لگا دے نے میرا بت لے لو منگیے تے بارش بھی پا دیندا. دوسرا بول کے کہنے لگا نا میرا بت خرید لو اے پتر عطا کر دائی. ایک بول کے کہنے لگا میرا بت خرید لو اے ہر موقع تے مشکل سے مددگار ہے یہ بڑا مشکل کشا ہے. تے ابراہیم نے بت دے گلے چ رسی ڈالی ہے بت نو گلیاں چ گھسیٹ دے لئی جا رہے تے بتاں نو ذلیل کر رہے تے آوازاں دے کے فرماندے نے بت لے لو بلائیے بولدا نہیں سنائیے سندا نہیں کھوائیے کھاندا بھی نہیں مشکل آ جائے تے کم بھی نہیں آندا. لوگ ویکھ رہے ابراہیم بتاں دی تذلیل کر رہا. اچانک ایک مائی نے کھڑکی کھولی کہنے لگی وے ابراہیم وے مینوں بت دے جا. آپ نے فرمایا ماں تیرا پرانا بت کدھر گیا تے مائی کہنے لگی انہوں تے چور لے گیا انہوں چور لے گیا انہوں چور لے گیا. فرمایا اماں جڑا اپنے آپ نو نہیں بچا سکیا او تینوں کیویں بچاوے گا. مائی کہنے لگی وے ابراہیم کون ہے جڑا سانو بچاوے. آپ نے فرمایا اماں او میرا رب ہے جنوں بلائیے سندا ہے جدو بھی پکاری ہو تو مشکل کشائی کردا ہے. مائی کہنے لگی وے ابراہیم اور رب کیویں ملدا ہے. فرمایا ماں سودا سستا ہے کلمہ میرا پڑھ میں تینوں ملا میری غلامی کر. سبحان اللہ. فرمایا اور رب نظر تے نیازاں تے قربانیاں نال نہیں ماندا. اور رب نہیں بھیٹ چڑھا کے نہیں فرمایا رستہ سوکھا سودا بھی سستا تو میری غلامی کر اما میں تینوں رب نال ملا دینا. مائی نے کلمہ پڑھیا ابراہیم دا. ابراہیم خلیل اللہ علیہ السلام دی چڑھ دی جوانی خلیل الہی علیہ السلام تے ہن مصیبتاں دا دور. پہلے تے مصیبت یہی بڑی کہ 14-15 سال غار چ گزارے. اللہ کریم نے پہلے امتحان لیا نا. میں انشاءاللہ کسی ویلے صرف ابراہیم علیہ السلام دے امتحانات دا ذکر بھی کروں گا. خلیل الہی علیہ السلام دے متعلق مشہور ہو گیا کہ او جڑا تارخ دا پتر ابراہیم ہے نا او بتاں نو بڑا ذلیل کردا ہے. سارا زمانہ تے پوری روح زمین تے سوائے ابراہیم تو رب نو منن والا ہی کوئی نہیں. ایک ابراہیم تے پوری کائنات بت پرستے. خلیل الہی علیہ السلام بتاں نو ذلیل کر رہے. گرامی قدر حضرات ایک دن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قوم نا اپنی سالانہ عید تے میلہ مناون شہر تو باہر جا رہی. ساری قوم نے آکھیا کہ ابراہیم چل میلے تے چلیے. آپ نے فرمایا میری طبیعت آج کوئی ٹھیک نہیں تسی جاؤ. ساری قوم جدو اپنے پھل فروٹ اور مٹھائیاں بتاں دے سامنے رکھ کے نا اپنے بت خانے کے واپس آ کے کھاواں گے.
یہ پھل تے فروٹ اور مٹھائیاں تے تحائف بتاں دے قدمہ چ رکھ کے جاندے سان کہ اے متبرک ہو جان، اے تبرک بن جاوے گا بتاں دے قدمہ دی برکت دے نال، واپس آ کے اے تبرک کھاواں گے۔ ساری قوم عید منامن چلی گئی۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کلہاڑا رکھ لیا موڑے تے ٹور پیا بت شکن بت خانے وال، بت خانے کافر بھی جاندہ ہے تے نبی بھی جا کے گیا، پر کافر بت دی پوجا کرن جاندہ ہے، نبی بت توڑن جاندہ ہے، بت شکن نبی۔ آج لوگ مندر بنا رہے، پر جڑی اللہ والے دی سنت ہے نا، وہ مندر بنانا نہیں، وہ بتاں نو توڑنا ہے۔ میرے نبی نے بھی جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔ فتح مکہ دے دہاڑے میرے نبی نے 360 بت کعبے چ توڑے۔ اللہ دے گھر وچ بیت اللہ وچ غیر اللہ دی پوجا ہو رہی، اج مندر بنائے جا رہے مسلم ممالک دے اندر۔ گرامی قدر حضرات، غیرت اسلام دا جنازہ کھڑیا جا رہے، معاذ اللہ۔ ہائے اسلام تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ حالے نہ رہے۔ آج مسلمانہ تھی غیرت مر گئی۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام بت توڑن واسطے جدوں کلہاڑا لے کے ٹرے نا، تے آپ نے جا کے نا تے بڑے بت دے سامنے کھلو کے تے مٹھائی دے تھال والی اشارہ کر کے فرما دینے اے سامنے مٹھائی ہے تے کھاندہ نہیں۔ دوسرے والی اشارہ کر کے فرما لگے آ تیرے سامنے فروٹ ہے تے کھاندہ کیوں نہیں؟ تیسرے بت والی اشارہ کر کے کہنے لگے تیرے سامنے اتنے لذیذ کھانے نے ظالماں کھاندہ کیوں نہیں؟ بت سی نہ بولیا۔ ابراہیم بھی رب دا خلیل سی جلال آیا نا، چڑھ دی جوانی، دائیں ہاتھ وچ اللہ نے قرآن جو فرمایا کہ دائیں ہاتھ وچ کلہاڑا پکڑ لیا۔ بائیں نال بھی توڑ سکدے سن، پر دائیں ہاتھ وچ کلہاڑا پکڑیا کہ زور نال ماراں۔ نہ بولو سبحان اللہ، میں تقریر پھر بھی کر جانی ہے۔ خلیل الہی علیہ السلام نے نا کلہاڑا پکڑ لیا تے دائیں ہاتھ وچ پکڑیا۔ نوجوان ابراہیم بت شکن جڑے ویلے بت توڑنے شروع فرمائے، ابراہیم دا کلہاڑا چلیا، کسے دا بازو کوئی نہیں، کسے دا پیر کوئی نہیں، کسے دی لات کوئی نہیں، کسے دی گردن اڑا دیتی، کسے دی اکھ توڑ دیتی، کسے دا کھانی اتارے آؤ۔ ابراہیم نے کلہاڑا چلایا، سارا بت خانہ توڑیا، جڑا سارے تو بڑا بوتے او دے کندیاں تے کلہاڑا لٹکا کے تے ابراہیم علیہ السلام فرمان لگے جے بچا سکنا بچا لے، میں چلے آواں۔ ابراہیم اپنے گھرے آ گئے۔ شام ویلے جڑے ویلے قوم آئی تے قوم اپنے بت خانے دے اندر آئی تے ویکھیا بتاں دیاں لتاں بھی ٹوٹیاں، بازو بھی ٹوٹے نہیں، کسے دی گردن کوئی نہیں، کسے دا کان کوئی نہیں، کسے دی اکھ کوئی نہیں۔ ساری قوم پٹ دی روندی ہے، پوچھ دینے کنے کیتا ہے، ساڑھے رباں دا حال کنے کیتا ہے۔ ایک بول کے کہنے لگا اور کوئی نہیں، کوئی ابراہیم، کوئی ابراہیم ہے جڑا بتاں دا دشمن ہے۔ ساری قوم ابراہیم نو بلا کے بت خانے لے آئی تے کہنے لگی ابراہیم بت کنے توڑے نے؟ مسکرا کے رب دے نبی نے فرمایا آج دیکھو کلاڑا ہے، آج دیکھو کلاڑا ہے، جنہیں اپنے کندے تے کلاڑا لٹکایا ہے۔ اے بڑا بوتے دے تو برداشت نہیں ہویا کہ دے ہوندیاں چھوٹیاں دی پوجا کی تھی جاوے، انہیں سارے چھوٹے مار دیتے ہیں، انہوں پوچھو کیوں ماریا؟ تے قوم کہنے لگی کیویں پوچھئے، کیویں پوچھئے، کیویں پوچھئے، بول دائی نہیں، اے بول دائی نہیں، اے بول دائی نہیں۔ ابراہیم نے فرمایا ظالموں آئی تے میں کہنا اے تے بول دائی، آئی تے میں کہنا۔ سنی ماں دا پتر بولے، فرمایا ظالموں آئی تے میں کہنا،
آپ ہی کہندے ہو بولدا ہی نہیں. ہاں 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 ہاں. اس ویلے رب دے نبی نے ایسی دلیل پیش فرمائی نا. آپ نے فرمایا او ظالموں اے دی پوجا کر دیو جڑا بولدا ہی نہیں. اے دی پوجا. آپ نے ارشاد فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ. فرمایا تو انہوں عقل نہیں ہو پاگل ہو اللہ دے علاوہ انہاں دی عبادت کر دیو جڑے اپنا آپ نہیں بچا سکتے ہو تو ہانوں کی میں بچا بن گئے. لو جی سارے ملک تے شہر دے اندر شور مچ گیا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ساڑھے بت توڑ دیتے. گرامی قدر حضرات نمرود تک گل پہنچ گئی. سرکاری حکم آ گیا شہنشاہی حکم آ گیا ابراہیم نو گرفتار کر لیا جائے. اللہ دے نبی نو جدو گرفتار کر کے نمرود دے دربار پیش کر دیتا گیا. پر واہ عشقہ تیرے بلے بلے بھائی. لے چلیں بابا بلے شاہ دے دربار پہ. میں نے یقین ہے تسی لنگر گھروں کھا کے آئے ہو گے میرے خیال کیونکہ محفل ہوئے تے لنگر دا اثرہ ہوندہ ہے. ایتا جمعہ بھائی ہیں اے تھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے اینا کو کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جائے. ہاتھ چکنا زندہ بندے دی نشانی ہوندی ہے. اور اچھا بولو سبحان اللہ. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دکم نائے راب خدا نا قراب خدا. اے جت چاوے اے جت چاوے جکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا بے. جے میں نو دوجے لفظاں چکا دے وہاں تے عشق نہیں ڈردا موت کولوں. عشق نہیں ڈردا موت کولوں. پاویں سولی چڑھنا پہ جاوے سر نہیں چکدا سجدے چوں. پاویں سر نیزے چڑھ جاوے. واہ عشقہ تیرے بلے. جے میں سپینڈے پہ گئے ساری تقریر ایسے تے ہو جانی ہے. بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھڑ دا نہیں ہودا جد پہ جاؤں پلے. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا. کوئی خوف ہی نہیں ہوندہ انہوں نے. کوئی خوف نہیں جنہ دی یاری مالک نہ لگ جائے. ابراہیم وقت دے رب وہ جڑا رب ہوندہ دعویٰ کیتی بیٹھے نا جدو دے دربار چ پیش کیتے جا رہے کوئی خوف نہیں. 17 سال دی چڑھ دی جوانی تے وقت دا بادشاہ جڑا پوری کائنات دا بادشاہ دے سامنے جدو قیدی بنا کے ابراہیم نو پیش کیتا گیا. پاؤں نہیں لرزے زبان نہیں لڑکھڑائی جسم نہیں ڈولیا. رب دا نبی نمرود دے دروارے گرامی قدر حضرات ہن نمرود تے رب دے نبی ابراہیم دا مناظرہ ہو رہا. نمرود نے اے نہیں آکھیا کہ بت کیوں توڑے. حضرت ابراہیم علیہ السلام نے نا سامنے بلایا تے کہنے لگا ابراہیم سنے تو میں نے رب نہیں ماندا. فرمایا نہیں ماندا. اچھا پھر رب کون ہے؟
انہیں ویکھیا کہ ذلت بڑی ہے، ساری مخلوق پہ ویکھ دیئے، لوگاں دے دلاں چوں کدھر میرا خوف نہ مک جائے. کہنے لگا ابراہیم میں نہیں رب تے پھر رب کیڑا ہے؟ ابراہیم علیہ السلام نے ارشاد فرمایا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، فرمایا میرا رب وہ جڑا زندگی بھی عطا کر دے تے موت بھی عطا کر دے. دلیل تے بہت بڑی سی رب دے نبی دی. پر او کسی نے آکھیا سی نا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. او دے چو دین بھی گیا تے حماقت بھی آ گئی نا، عقل بھی گئی، بات سمجھ نہ سکیا. کہنے لگا کہ زندگی تے موت دینا ایک کیڑا مشکل کام ہے، یہ تو میں بھی کر لینا. دو قیدی بلائے جنہوں رہا کرنا سی، جیڑا بے قصور سی انہوں قتل کر دیتا، تے جنہوں سزا دینی سی انہوں چھوڑ دیتا. کہنے لگا ویکھ لے جنہوں چاواں قتل کراں، جنہوں چاواں زندگی دیواں، موت تے زندگی تے میں بھی دے لینا. آپ نے فرمایا چلیا تو گل سمجھیا نہیں، میں کہنا چاہ رہا ساں کہ میرا رب او وے جڑا زندے نو مردہ کر لیندا ہے تے مردے نو. میں زندہ مردہ کرن دی گل نہیں کر رہا، میں کہہ رہا مردے نو زندہ تے زندے نو. یخرج الحی من المیت و یخرج المیت من ہاں فرمایا زندے چو مردہ پیدا کر لیندا، مردے چو. بھائی مرغی زندہ ہے تے وچوں جڑا پیدا ہوئے انڈا او مردہ ہے. زندے چو مردہ پیدا ہویا تے انڈے چو پھر مرغی پیدا ہوئی. زندے چو مردہ تے مردے چو ہور ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہی تھی. ابراہیم نے دلیل تے بہت بڑی دیتی پر نمرود نو سمجھ نہیں آئی، کیونکہ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. آپ نے فرمایا کہ میرا رب وہ جڑا زندہ بھی کر دیتے موت بھی دین دے. انہیں انج بھی کر کے ویکھ لیا ابراہیم علیہ السلام نے. ہن میں ایک گل نہ کیتی تے تو تانوں پوری گل دی سمجھ نہیں آنی، میں تھوڑا پیچھے لے چلا. استاد جی ایک دن ابراہیم علیہ السلام سارے راہ گزرے تے آپ نے ایک مردہ پرندہ ویکھیا کہ جدے بال علیحدہ، پر علیحدہ، ہڈیاں علیحدہ، جسم علیحدہ، گوشت علیحدہ ہو چکیا، گل سڑ گیا وجود. ابراہیم علیہ السلام نے خیال آیا کہ یا اللہ انہوں بھی زندہ کر لے گا، یہ بھی زندہ ہو جائے گا. بال علیحدہ، پر علیحدہ، ہڈیاں علیحدہ، گوشت علیحدہ ہو چکیا، اے بھی زندہ ہو جائے گا. عرض کیتی رب ارنی کیف تحیی الموتى، اے میرے رب مردے کیویں زندہ کرے گا. بڑے تجسس تے بڑے تعجب نہ رب دے نبی نے جدو عرض کیتی نا، اللہ کریم نے رجا فرمایا قال اولم تؤمن، اللہ نے رجا فرمایا ابراہیم کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا. عرض کیتی یا اللہ میرا ایمان قال بلا ولیکن لیطمئن قلبی. عرض کیتی یا اللہ میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے، یا اللہ جے کر کے وخا دے میں، جے کر کے وخا دے میں میرے دل نو اطمینان تے سکون آ جائے. اللہ کریم نے فرمایا ابراہیم 4 پرندے لے لے، ایک مور، ایک کبوتر، ایک مرغا. اللہ نے فرمایا 4 پرندے لے لے کے گدھ لے لے. عرض کیتی یا اللہ کی کرا؟ اللہ نے فرمایا قال فخذ 4 من الطیر. پروردگار نے فرمایا 4 پرندے پال، انہاں پرندیاں نوں جدوں تیرے نال پیارے ہو جائے. اللہ دے نبی نے 4 پرندیاں نوں پالیا، او پرندے انہیں منوسے ہو گئے. جدوں ابراہیم نے آواز دینی، جڑے پرندے نو آواز مار دینے، او پرندہ آ کے نبی دی تلی تے بیٹھ جاندا ہے. جدوں پرندیاں نو نبی نو پرندیاں نال پیار ہویا، اللہ نے فرمایا ابراہیم انہاں پرندیاں نو ذبح کر. آپ نے ذبح کر لے، فرمایا نہ دا قیمہ بناؤ. اللہ دے نبی نے قیمہ بنا لیا. فرمایا
قیمہ مکس کر سارے علیحدہ علیحدہ پرندیاں دا قیمہ مکس کر لے آؤ عرض کیتی یا اللہ ہن کی کراؤ فرمایا علا کل جبل منہن جزءان فرمایا جا سامنے پہاڑات تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آ اللہ دے نبی قیمہ رکھ کے آئے عرض کیتی یا اللہ ہن کی کراؤ فرمایا انہاں دے سر اپنے ہتھاں چ پکڑ لیں آپ نے سر پکڑ لیں اللہ نے فرمایا ثم ادعوہن فرمایا مردہ پرندیاں نو آواز اے میرے نبی مردہ پرندیاں نو آواز مار مردہ پرندیاں نو آواز مار اللہ دے نبی نے مردہ پرندیاں نو آواز ماری مردہ پرندیاں نو نبی نے آواز ماری اگو کی سیال کو ٹبالیوں قرب و جوار دیوں نبالیوں نبی نے مردہ پرندیاں نو آواز ماری پتہ چلے آؤ کہ نبی مردہ پرندے نو آواز دے بے اے شرک نہیں ہوندہ اسی زندہ نبی نو آواز دئیے شرک کی میں بھائی قرآن نہ ہوئے میں ذمہ دار ہوں اللہ فرمائے ثم ادعوہن یأتینک سعیا پکار مردہ پرندے ندا دے رب دے نبی نے نہ علیحدہ علیحدہ پرندے سن کبوتر مور گد مرغ نسلاں بھی علیحدہ علیحدہ تے چاروں پرندے دے آپ نے سر اپنے ہتھاں چ پکڑے تے آواز کی دے رہے کبوتر مور گد مرغ نسلاں علیحدہ گوشت علیحدہ پر علیحدہ سب کچھ علیحدہ مکس بھی کر لے آئی پر جدو رب دے نبی نے پکاریا نا جیڑے پرندے دے ٹیمے دا ٹکڑا جیڑے پہاڑ تے اسی اوتھوں اڑیا اور رب دے نبی ابراہیم علیہ السلام سامنے بیخ رہے پرندیاں دے گوشت دے ٹکڑے اڑے جیڑا ٹکڑا جیڑے پرندے دا سی نا اس ٹکڑے دے نال ٹکڑا ملیا گوشت بنیا ہڈیاں بھی آپ ہی پیدا ہو گئی ہیں بال بھی آگئے پر بھی آگئے ابراہیم علیہ السلام پرندیاں دے سر پکڑ کے کھڑے نے تے آپ نے بیکھیا پرندے اڑ دے نہیں آئے پرندے دوڑ دے آئے اڑ دے نہیں آئے پرندے دوڑ دے آئے تاکہ رب دا نبی مشاہدہ کر لے کہ میں زندہ ہوندے نہیں پرندے دوڑ کے آکے جڑے پرندے دا سر جڑا بھی ہے سی ہوتا جسم آکے اس سر دے نال لگے آؤ تے پورا پرندہ بن گیا اللہ دے نبی نے بیخ لیا مردے کی میں زندہ ہوندے نہیں جدو نمرود نے آکھے آؤ مردے میں بھی زندہ کر لینا آپ نے فرمایا ظالمہ تو سمجھ آئی نہیں میں بیخ کے آیا میرا رب کیوں ہے زندہ تینوں کی خبر ہوئے تو میں کیڑی دلیل دیتی ہے کہ میرا رب کیویں مردے زندہ کر دے فرمایا ظالمہ میں ویخ کے آیا میرا رب کیویں مردے زندہ کر دے ابراہیم علیہ السلام نے ایسیاں دلیلاں دیتی ہیں انہیں جدو مردہ زندہ معاملہ اپنے طور تے کیتا نا ابراہیم تیری عظمت فراست تو صدقے ابراہیم علیہ السلام نے دوسری مناظرانہ دلیل دیتی فرمایا تو انج نہیں سمجھنا فرمایا قال ابراہیم فَإِنَّ اللَّهَ يَأْتِ بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ دلیل سنو فرمایا او جڑا میرا رب ہے نا او آ جڑا شمس ہے نا آ جڑا سورج انہوں مغرب وچ فوت کر دے فاتی بہا من المغرب فوت کر دے مغرب وچ فوت ہو جاندہ ہے نا دفن ہو جاندہ ہے فوت کر دے مغرب وچ یعنی موت دیندہ ہے غروب ہون مفسرین نے فوت ہومن دے نال تشبیح دیتی فرمایا فاتی بہا من المغرب فوت کر دے مغرب وچ تے یاتی زندہ کر دے شمس نو من المشرق دفن ادھر ہوندہ اٹھتا ادھروں میں
جے تو مردہ تے زندہ کر ہی لینا ہے تے آ بھلا میرا رب تے ادھروں فوت کر کے ادھروں زندہ کر دے، تو ادھروں فوت کرتی ادھروں زندہ کر ہون بول اللہ دے نبی نے جڑے ویلے آ دلیل دیتی فرمایا میرا رب ہووے جڑا مشرقی جو سورج نو طلوع کر دائے مغربی جو غروب کر دائے فرمایا جی تو رب مغربی جو طلوع کر مشرق جو غروب کر۔ علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ فرما دین ہو سکتا سی اس ویلے نمرود کہہ دیندہ کہ مغرب جو غروب میں کرنا مشرق جو طلوع بھی میں کرنا جب ابراہیم دے لبا جو نہ نکلے آؤ کہ میرا رب مشرق جو طلوع مغرب جو غروب کر دائے اللہ نے فرمایا فرشتے ہو ذرا سورج دیاں تناباں کٹ کے پھڑ لو یا اللہ وجہ کی ہے فرمایا جے نمرود نے آکھیا میں مشرق جو طلوع کرنا تے مغرب جو غروب میں کرنا تے سورج دیاں تناباں کھچ کے مغرب جو لے جایا جے اج تو بعد سورج مغرب جو طلوع ہویا کرے گا کہ مشرق جو غروب ہویا کرے گا۔ فرشتے عرض کی تھی یا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ملائکہ سادہ قانون بدل جاوے یار جھوٹا نہیں پڑنا چاہیے قانون بدل جائے یار نہیں آج جھوٹا پہنا چاہیے یاری ہے نا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ فرمایا فرشتے تنابہ ذرا کٹ کے پھڑے آجے۔ گرامی قدر حضرات اگلے جمعۃ المبارک نے انشاءاللہ ایتھویں گل شروع کر لو آگے ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دے چند مزید گوشے عرض کرانگے اللہ ساڑی